قول جنہاں دے ڈن ہوندے نیں، کافر دے لئی گن ہوندے نیں، تے جنہاں نوں سرکار قبولن، اوہی نمبر 1 ہوندے نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا ولاگ بڑا ہی خاص اے، بڑیاں خاص گلاں ہونیاں نیں۔ تے جناب، ویڈیو نوں اینڈ تک ویکھنا اے تاکہ پورا نظارہ، پوری گل بات تہاڈی سمجھ وچ آ سکے۔ جیہڑی ساڈی ہے ایہہ جناب پنڈاں تھاواں والیاں دی جیہڑی زندگی اے، ایہہ بڑی خوبصورت اے۔ ہر شے سانوں ایتھے اوریجنل لبھ جاندی اے، حتیٰ کہ فروٹ تائیں۔ ایہہ اک امرود لگا ہویا، ایہہ ویکھو، ایہہ وی جناب فریش اے۔ اچھا جناب، اج دے ولاگ وچ اک گل شامل کرنی اے۔ تسی گل نوں اینڈ تک سنسو تے تہانوں انشاءاللہ تعالیٰ بڑا کجھ سکھن نوں ملسی اور گل تہانوں بڑا سواد وی دیسی۔ اک منٹ، پہلے اس بابے دے کم چیک کرو۔ Grew up in a place where they told you what to chase, told you how to run the race. Every move was on the page, but I didn't like their way. ہن ایمانداری نال دسیا، جیہڑے ایہدے بچے نیں، اوہ ایہدے کولوں کی سکھسن؟ جیہڑے تے وچوں غیرت مند ہو پئے، اوہناں مکر جانا کہ ایہہ تے ساڈا وڈکا ہے ہی نہیں۔ اج بابا آپدی عمر ویکھ تے آپدے کم چیک کر، توں کم کیہڑے نوں لگا ہویا۔ پچھلا تیرا پہرا اے، جے کوئی توں ایتھے آ کے کوئی گل سمجھا نہیں سکدا، تے کم از کم ایہہ جیہڑی بے حیائی اے، ایہہ تاں نہ کھلار۔ اجے گل ایتھے نہیں مکی، ایہہ دوآ بابا وی ویکھو۔ Ice in my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. 'Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my بابا، او تیرا پچھلا پہرا ہو گیا، نال مائی نوں ہی شروع کیتا ہویا ای۔ مرضی آلا جناب، اگر کوئی گل چنگی نہیں سمجھا سکدا تے چلو ماڑی تاں نہ کر۔ ایہہ تیرے جیہڑے بچے ہن نا، اوہناں کل نوں انکار کر دینا کہ ساڈا وڈکا ہے ہی نہیں۔ تے جو انکار اوہناں نہ کیتا تے تیری قبر تے اوہناں اسے طریقے ڈانساں کروانیاں ہی نیں۔ اج تیرے کول ویلا اے، باز آ جا، چنگا رہ جاسیں، نہیں تے تیرے بالاں تیری قبر دے اُتے آ کے ایہہ اسے طریقے ڈانس کروانی اے جیویں ہن توں ڈانس نوں لگا کھڑوتا ایں۔ چٹی تیری داڑھی اے بھیڑیا، انج تاں نہ کریں آ۔ او کسے دے کول آہی مجھ، اس مجھ ویچی، اوہنوں کسے بندے آکھیا، "یار بھیڈاں رکھ لے، اک مجھ جئی، مجھ چا ویچ تے بھیڈاں لے لا۔ تے جیہڑیاں تیریاں بھیڈاں ہن نا، او گھنا دُدھ دیسن تے جناب چوکھیاں ہوسن۔" اس مڑ اوہدے آکھے لگ کے مجھ ویچی چا تے لائے اس بھیڈاں لئیاں۔ جدوں مڑ او دھمی چوون بیٹھا نا، سارا دن چراون توں بعد دھمی جیسے ڈانڈا لے کے ہیٹھ بیٹھا تے بھیڈاں دتا پائیا پائیا دُدھ۔ اوہنوں بڑی کاوڑ چڑھی، اس آکھیا، "ایہہ مجھ 5 سیر دیندی اے تے ہکا ہائی، انہاں پائیا پائیا دُدھ دتا اے۔" اس لاہ لتر لیا تے لیلے دے کن توں نپ لیا۔ اس آکھیا، "مگروں ساہن جو آئے ہن تے انہاں دُدھ پائیا دینا اے، ہور انہاں کتنا دینا اے؟ مگروں بابے جو آئے ہن جیہڑے نچدے وندے ہن، اگر کوئی نوجوان نسل آ کے کائی چگل وڈھے تے اوہناں تے مڑ کے ایہدا دکھ کرنا۔" ایہہ سفید داڑھیاں والے بابیاں دا ایہہ حال اے۔ اگر کوئی جوان بندہ ایہو جہی غلطی کر لوے تے مڑ اس تے کیہدا دوش دینا؟ او بابیو، تسی کوئی ہوش کر جاؤ، تسی اس طریقے دا کم نہ کرو۔ کل نوں اوہ نہ ہووے تہاڈی جیہڑی اولاد اے، تہاڈی قبر اُتے آ کے ٹھمکے لا کے تہاڈے روح نوں ایصالِ ثواب کردی وندی ہووے۔ شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے۔ اور طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ اور کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ اور شعر وکھیا اے کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، ایہہ 90 سال the make up کر کے بابا رلدا اے چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ امید ہے کہ تہانوں اج دا ایہہ ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہووے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کرنا، تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والی ساری ویڈیو، جیہڑی ساری ویڈیو دا نوٹیفکیشن ہے، اوہ تہاڈے تیکر بروقت پہنچدا رہوے۔